تائیں کوٹ بٹھن دا شہنشاہ بولیا تے فرمایا کر صاف تو ویڑا دل دا کر صاف تو ویڑا دل دا آواز آنے چاہی دیئے کر صاف تو ویڑا دل دا کر صاف تو ہاں سارے ماشاءاللہ کیڑا سنا پڑھ دیو اللہ تنو سلامت رکھے مدینے لے جاوے ان سارے دی آواز آوے کر صاف تو ویڑا دا کر صاف تو ویڑا پھر ویکھی مہی گر ملدا کر صاف تو ویڑا دل دا کر صاف دل دا پھر ویکھی مہی گر ملدا کر صاف تو وے تائیں فرمایا کی حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملدا کی حال سناوا دل دا کی حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملدا مودوڑ مٹی سر پایوں سارا ننگ نموز ونجایا کوئی پچھن نویڑ آیا ہتھوں الٹا یا عالم کھلدا کوئی محرم راز نہ ایک بار آنکھوں نا کیا حال سناوا دل دا کوئی محرم اسے دل دے بارے صوفیہ فرماندے نے فرمایا لوکو اے دل اوے فرمایا لوکو میں وصیلی ارضی ولا سمائی ولكن وصیلی قلب عبدی المؤمن فرمایا او کریم نہ زمینہ تے سامان لائے نہ آسمانہ تے سامان لائے او کریم سامان لائے تے کتھے سامان لائے فرمایا لوگو او کریم اگر سامان لائے او بندے مومن دا دل جدے اندر اس کریم دی محبت سامان دیئے دل دا بیڑائی جنہ دلانو کریم رب نے چن لیا کریم نبی دی محبت لئی پھر ایک دن میرے کریم نبی نے فرمایا بلال حکمو لجفال میرے کریم فرمایا سنیا آج تنو مبارکہ ہون مکہ فتح ہو گیا ہے پھر جدو میرے کریم نے مبارک دیتی ہے بلال پاک عرض کردن سنیو مینو تسا دیتی ہے جلیل القدر سونے سونے موجودن صدیق ورگے موجود عثمان ورگے عمر ورگے علی ورگے سونیو ایڈے سونے جلیل القدر شانہ والے موجود سن تسا مینو مبارک دیتی ہے وجہ کیے میرے کریم فرمایا سونیا تنو پہلے تا دیتی ہے تو اس زمین دے ہوتے بڑیاں دین لئی مارا کھدیاں نے سونیا میری محبت دے اندر تیرے ہوتے سب تو زیادہ ظلم و ستم ہوئے آئے اس واسطے آج مبارک تنو پہلے دندہ پہ آواں آکھو سبحان اللہ فرمایا مبارک بھی تنو دیندہ پیانتے آج ذرا کعبے دی چھتے کھلو کے آج ازان سنانا جناب بلال پاک کعبے دی چھتے کھلوتے میں آکیا صدقے جوان او بلال پاک پہلے کافران دے غلام ہے لیکن جدو مدینے دے تاجدار دی غلامی دا پٹا گلے چاہیے پھر بڑے بڑے سرداران دے سر تھلے سن اس غلام دے قدم اچھے سن
میرے کریم دی محبت جدوں آئی ہے جدوں غلامی دا دم بھریا ہے پھر کریم نے کیویں بلند کیتا ہے سارے سردار تھلے پر میرے کریم نے جدوں کعبے دی چھت تے کھڑا کیتا فرمایا اج بلال تو اذان پڑھنا تے آپ ایک دے پینے فرمایا دن دا کیوں نہیں عرض کیتی سونیا کیویں دیواں پہلے دن دا ہی کعبے ول منہ آندا سی اج کعبے دی چھت تے واں منہ کے در کراں آئے فرمایا سونیا اج منہ کعبے دے کعبے ول کر کے پڑھنا ایدے بارے پھر میرے امام نے فرمایا جیو آہو شنگ شاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ فرمایا آج کعبے دے کعبے والموں کر کے جدوں بلال پاک نے اذان پڑھی لوگوں اتھے ہی ایک نوجوان کھلوتائی اللہ حضور دا کلمہ نہیں پڑھیا وہ نوجوان حضرت محضورہ رضی اللہ تعالیٰ نو عمر 16 سالے اللہ اسلام قبول نہیں کیتا وہ بلال پاک دی نکل اتار رہی ہے جمعی آپ پڑھ دینے وہ نکل اتار دا پہ آئے وازو دی بڑی سونی ہے میرے کریم فرمایا کونے جڑا نکل اتار دا پہ آئے فرمایا انہوں پڑھ کے لے آؤ جدوں کریم لے کے آئے ڈر گیا میرے کریم فرمایا ڈر نہیں ذرا مینوں او پھر سنا نہ جویں اتھے کھلو کے اذان دیندہ سے جویں میرے بلال دی نکل اتار دا سے ایک باری پھر ذرا اتار پھر مینوں اذان سنانا انہیں اذان دینا شروع کی تھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ادھروں نے اذان دینا شروع کی تھی ادھر میرے کریم دے رحمت والے ید اللہ توٹھ گئے سونے ہاتھ مبارک کریم رب دی بارگاہ دے اندر بلند و عرض کی تھی سونیا ربا تیرا کر رے تیرا حرم ہے سونیا نکل اتار دا پہ آئے اصل تو بڑا دے میرے کریم دے ہاتھ اٹھان دی دے رہی اذان مکمل نہیں ہوئی اکھیں چنجو شروع ہو گئے کریم دے قدمات ڈگ پینے گر کے قدموں پر مسلمان ہو گئے گر کے قدموں پر مسلمان ہو گئے گر کے قدموں پر مسلمان میرے کریم دیا قدماتے ہوتے ڈگ بینے اکھیں چنجو شروع نے میرے کریم نبی فرمایا اے محضورہ جی آقا حکمو فرمایا سونیا آج تو بعد کعبے اندر اذان تو دے گا فرمایا مدینے اذان بلال دے گا کعبے دے اندر اذان تو دے گا علماء